ایہہ جی اسی ہن اپنا سامان جیہڑا وے اوہنوں کراں گے پیک۔ سب توں پہلاں، جاتے کدھر ہوتے نہیں میرا بیٹا، پوری بات۔ چلو، اوکے۔ تیاری ہو گئی اے شروع۔ اسی جی جان لگے آں اسلام آباد، راولپنڈی، کہوٹہ اور اوہدے نال اک سٹاپ اے دھرکھیاں۔ تے اوتھے جی دربار اے پیر سید گھوڑیاں والی سرکار، تے اوتھے بندے نیں جناب 72 کھانے تے جیہڑے پیش کیتے جاندے نیں لوکاں نوں۔ تے تیاری واسطے اسی سامان اپنا جیہڑا نا اکٹھا کر لیا۔ سب توں پہلاں ولاگنگ مائیک جیہڑے نیں اوہ لئے نیں۔ اس توں بعد سیلفی سٹک اور صبح دے استعمال کرن واسطے برش تے نال لاگے اک نوٹ پیڈ تے نال پینسل اور ایہہ کجھ میڈیسن نیں جیہدے وچ کوئی اللہ نہ کرے کوئی بدہضمی ہو جاندی اے، پیٹ خراب ہو جاندا اے یا اوس ایریے دے وچ موسم دی شدت دی وجہ نال کسے نوں نزلہ زکام، کوئی بخار یا جسم درد ہوندا اے تے اوہدی سیفٹی واسطے اسی ایہہ کجھ میڈیسن جیہڑیاں نیں ایہہ وی لئیاں نیں تاکہ ایہہ وی سانوں میڈیسن جیہڑے نیں اوتھے کم آن، کیونکہ دور دور کوئی اوتھے کوئی کلینک یا ہاسپٹل قریب نہیں کہ جیہڑا اسی اوتھے جا سکیے۔ تے ایہہ جی شرٹ، ٹراؤزر تے اک ایہہ سپیشل شرٹ اے میری جیہڑی اساں بنوائی سی اپنے چینل دے متعلق۔ تے ایہہ بنوائی سی 14 اگست تے۔ تے ایہہ چیزاں جی اسی کراں گے پیک اور نال نیں ایہہ جاگر، ایہہ جاگر وی اوتھے استعمال کیتے جان دے۔ تے ایہہ جی میرا بیگ۔ تے انشاءاللہ تیاری جیہڑی اے اوہ شروع اے، رات نوں 11 وجے انشاءاللہ نکلنا۔ تے ہادی نوں اسی کراں گے جی بڑا مس، کیونکہ ہادی دے پیپر جیہڑے نیں اوہ ہو رہے نیں، جیہدی وجہ دے نال ہادی نہیں جا سکدا۔ تے 2 دن دا ٹور، انشاءاللہ اوتھے تہانوں اسی دکھاواں گے دامنِ کوہ، امام باڑی سرکار، اس توں بعد فیصل مسجد اور جنے وی دوسرے چشمے نیں اور چھوٹے چھوٹے جیہڑے پہاڑیاں نیں، انشاءاللہ تہانوں اوتھوں دی اسی سیر کرواواں گے۔ ساڈے نال رہیو جے۔ ایہہ جی اسی ہن اپنا سامان جیہڑا وے اوہنوں کراں گے پیک۔ سب توں پہلاں شرٹ وچ رکھی، فیر جی اپنی دوسری جیہڑی شرٹ اے اوہنوں رکھاں گے، اس توں بعد ٹراؤزر، اس توں بعد کٹ اور سیلفی سٹک، ٹوتھ برش اور پینسل اور ایہہ جیہڑی میڈیسن نیں ایہہ اسی وچ رکھاں گے۔ بس۔ ہادی صاحب، تہانوں اسی انشاءاللہ اوتھوں سوہنیاں سوہنیاں ویڈیو جیہڑیاں نیں نا، اوہ سینڈ کراں گے۔ ہادی صاحب جی رو رہے آ کہ میں پاپا دے نال نہیں گیا۔ تے جناب انشاءاللہ اسی جاواں گے ساری فیملی انشاءاللہ نیکسٹ ٹائم، کیونکہ دوستاں دا جیہڑا جی وزٹ اے تے پنڈوں جیہڑی اے نا اوہ گڈی جانی اے تے اوہناں دے نال، قافلے دے نال اسی وی جا رہے آں۔ تے ہادی دے پیپر نہ ہوندے تے ایہنوں وی انشاءاللہ لے کے جانا سی، بچے نیں نالے تے سفر جیہڑا نا اوہ زیادہ لمبا وے۔ تے انشاءاللہ جدوں تھوڑا بڑا ہوئے گا تے انشاءاللہ ضرور ہادی نوں وی جیہڑا نا سیر کرواواں گے۔ تے انشاءاللہ جدوں گڈی نکلے گی، اسی جناب تہانوں اودوں مناظر جیہڑے نا دکھاواں گے۔ حافظ ہادی۔ اللہ حافظ پاپا، آپ اپنا بہت سا خیال رکھنا، ہم بھی آپ کو بہت مس کریں گے۔ اوکے جی، انشاءاللہ۔ آپ بھی بیٹا ٹائم پہ اسکول جانا، ٹھیک ہے؟ ماما کو تنگ نہیں کرنا، آپی کو تنگ نہیں کرنا۔ انشاءاللہ پرسوں میں واپس گھر آ جاؤں گا، ٹھیک ہے؟ بیسٹ آف لک، اللہ حافظ۔ اوکے، اوکے، بائے بائے۔ نہیں، رونا نہیں، جاتے وقت روتے نہیں میرا بیٹا، بری بات۔ چلو، اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ اسی جی الحمدللہ گڈی دے بالکل قریب پہنچ چکے آں۔ ایہہ جناب ساڈی گڈی اے جیہنے سانوں لے کے جانا اے اسلام آباد، کہوٹے اور راولپنڈی۔ تے اسی ہن ہونے آں جی گڈی دے وچ سوار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے ایہہ قافلہ جا رہیا وے اسلام آباد، راولپنڈی اور کہوٹہ۔ کہوٹہ شہر دے قریب اک دیہات اے دھرکیاں۔ ترکیاں والا، اوتھے اسیں جناب پیر سید گھوڑیاں والی سرکار، اوہناں دے عرس مبارک تے اسیں جا رہے آں۔ تے سارے دوست جناب اودھر جا رہے نیں تے انشاءاللہ اپنی ویڈیو دے وچ جیہڑے جناب رستے دے ویو ہون گے، انشاءاللہ تہانوں دکھاواں گے۔ تے ساڈے نال رہیو جی۔ تے ہن ساڈی گڈی جیہڑی اے نا، اوہ روانہ ہون لگی۔ ماشاءاللہ جی، ساڈی گڈی جیہڑی اے روانہ ہون لگی، گڈی ساڈی فل ہو گئی اے۔ تے اللہ دا ناں لے کے، بسم اللہ پڑھ کے جناب اسیں اپنے سفر دا جیہڑا نا آغاز کرنے آں۔ تے اللہ تعالیٰ سانوں خیریت نال لے جائے تے خیریت نال جیہڑا نا واپس لے آئے۔ تے چلو بھائی، سٹارٹ کرو گڈی۔ رات دا 3 the time جیہڑا اے اوہ ہو گیا اے اور اسیں ایس ویلے پہنچ چکے آں اک ہوٹل اے رستے دے وچ، چوہدری اختر ہوٹل۔ اور ایہہ جہلم دے قریب اے، جہلم توں اگے اسیں گزر چکے آں۔ تے ماشاءاللہ سارے دوست ایتھے ذرا سٹے کرن ڈئے نیں، جنہاں نے جناب فریش ہونا وے، کجھ کھانا پینا، چاہ پانی پینا، اوہ ایتھوں پی سکدے نیں۔ تے ماشاءاللہ موسم وی جیہڑا نا بہت زیادہ اوہ ٹھنڈا اے، کھلی آب و ہوا وے۔ تے ہن ایتھے ویکھنے آں جی کھان پین واسطے کیہڑی چیز جیہڑی نا مہیا وے۔ لو جی، اسیں ایتھوں کھان لگے آں تندوری پراٹھا، ایہناں دا سپیشل پراٹھا اے، اور نال اسیں چاہ جیہڑی اے اوہ پیاں گے۔ اسیں ہن جا کے تے بیٹھنے آں جی، جدھر دوست بیٹھے نیں ایس طرح، اودھر چلنے آں۔ اسیں جناب کھا رہے آں گرما گرم تندوری پراٹھا۔ ایہہ وے تندوری پراٹھا اور ایہہ جی چاہ، ایس طرف جناب تندور دیاں گرم گرم روٹیاں۔ بڑا جی انجوائے فل ماحول اے۔ تے ارد گرد ویکھ سکدے او، ہر طرف جیہڑے نا دوست پھیلے نیں، کھا پی رہے نیں۔ اسیں جناب ایتھے اک بیڈ جیہا بنیا تے اسیں اوتھے جیہڑا نا لیٹے آں، تکیہ میرے کول اے، ایہدی ٹیک لگا کے تے اسیں آرام دے نال بیٹھے آں۔ تے ہن گڈی دے وچ سوار ہوواں گے تے چلاں گے جی اپنی اگلی منزل دی طرف۔ الحمدللہ اسلام آباد پہنچ گئے ہیں۔ اس طرف فجر کی نماز ادا کی ہے مسجد میں، اور اب کر رہے ہیں تھوڑی سی سیر۔ تو یہ ہماری گاڑی ہے، تو کچھ دوست جو ہے نا وہ ناشتہ کرنے کے لیے ناشتہ پوائنٹ کی طرف چلے گئے ہیں۔ ہم نے پیچھے ناشتہ جو تھا وہ کر لیا تھا، تو میں اب نکلا ہوں سیر کے لیے جسٹ۔ تو دوست گاڑی کے اندر بیٹھے ہوئے ہیں، پھر آگے اگلی منزل کی طرف جو ہے نا وہ ہم چلے جائیں گے۔ اک آدمی اے، پتہ نئیں صبح صبح کی پڑھ رہیا اے اپنی زبان دے وچ، کوئی سمجھ نئیں آندی، تے دیکھ سکدے۔ ایدھر جی بن رہے نیں گرما گرم پراٹھے تے دوست جناب صبح ایتھے کرن گے پراٹھیاں دا ناشتہ۔ ایہہ نیں جی سب دوست اکٹھے تے بڑا زبردست نیو کوئٹہ المقدر کیفے وے۔ تے ایتھے ایہناں کرنا ناشتہ۔ اسیں چونکہ ناشتہ کر چکے ہاں تے ایس واسطے ہن صرف دوستاں نے ناشتہ کرنا اے۔ ناشتہ کردے تے فیر اگے نکلنے اسیں۔ ایہہ جی ساڈے ساتھی جیہڑے نیں ماشاءاللہ گرمو گرم تازہ خستہ جیہڑا نا ناشتہ اوہ جناب کرن لگے نیں۔ تے ناشتہ کردے نیں تے اسیں ایتھوں نکلنے فیر جی۔ الحمدللہ ساڈی گڈی جیہڑی اے اوس ایریے دے وچ داخل ہو چکی اے جتھے اسیں پہنچنا اے، پیر سید گھوڑیاں والی سرکار۔ ایہہ اوس علاقے دے جی مناظر نیں، ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ اے۔ ماشاءاللہ جی، پیر سید ذوالقرنین صاحب مہماناں دا خیر مقدم کردیاں ہویاں، ویلکم کردیاں ہویاں۔ ماشاءاللہ سارے دوست بیٹھ گئے نیں ناشتے واسطے تے ہن کرن گے جی ناشتہ۔ تے ناشتہ کرن توں بعد کرن گے سب آرام۔ تے چلو جی کرنے آں ناشتہ۔ ماشاءاللہ جی، تازہ تازہ چکن آلو صبح دا ناشتہ تے نال روغنی نان جیہڑے نیں، اوہدے نال تواضع اوہ کیتی جان گی۔ ماشاءاللہ سارے دوست جیہڑے نیں اوہ ناشتہ کر رہے نیں تے ناشتے دے وچ بڑا گوشت اور آلو۔ اور نال جیہڑے نیں اوہ نان نیں جناب۔ ایہہ جناب ماشاءاللہ بہت ہی زبردست جیہڑا سالن بنیا۔ اسی وی بسم اللہ پڑھنے آں تے جی۔ الحمدللہ، صبح دا ناشتہ جیہڑا تگڑا سی، ناشتہ اساں کر لیا تے ہن اسی ناشتہ کر کے باہر سیر و تفریح واسطے جاواں گے اور دوسرے جیہڑے ولاگ نیں انشاءاللہ تہانوں اوہ جناب اسی اس علاقے دے جیہڑے نیں اوہ دکھاواں گے۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔